محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 0300617141 اللہ اکبر اللہ اکبر۔ اللہ اکبر اللہ اکبر۔ اشہد ان لا الہ الا اشہد ان لا الہ الا اللہ۔ اشہد ان محمد رسول اشہد ان محمد رسول اللہ۔ حی علی حی علی الصلاۃ۔ حی علی الفلاح۔ حی علی الفلاح۔ اللہ اکبر اللہ اکبر۔ لا الہ الا اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اتل ما اوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر
وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ اُتْلُ مَا أُوحِيَ إِلَيْكَ مِنَ الْكِتَابِ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تلاوت کیجئے ما اوحی الیک من الکتاب اس کتاب مبین دی جیڑی کتاب میں رب نے اتاری ہے اوپر تیرے وحی دے ذریعے وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ اور قائم کیجئے نماز ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر بے شک نماز منع کر دیے روک دیے برائی دے کولو فحاشی دے کولو وَلَذِكْرُ اللَّهِ اکبر اور یاد کر اپنے رب نو جو بہت بڑا ہے وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ اور اللہ تعالی جان دینے جو کچھ تسی کردے ہو سامعین محترم اللہ رحیم و کریم دی بابرکت کتاب مبین دے وچوں جس پر رحمت مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا داد زبان دے نال پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا یہ مقام عالی شان اللہ مالک العلام دیپ الرحمت کتاب دا 21واں پارہ پارے دا ابتدائی مقام سورت دا نام سورت العنکبوت اللہ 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 والو آج دے اس خطبہ جمعہ دے اندر جو میں مضمون تواڈے گوش گزار کرنا چاہنا یہ مضمون بڑا اہم ہے اور اس مضمون نو دل جمی دے نال پیار اور محبت دے نال سماعت فرماؤ اور دعا کرو اللہ میری حاضری اور تواڈی تمام دی تشریف آوری نو اللہ اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرمائے عبادات دیاں بہت زیادہ قسمہ نے
قرآن پاک دی بندہ تلاوت کردا ہے، اے بھی ایک عبادت ہے۔ صدقہ و خیرات کردا ہے، اے بھی ایک عبادت ہے۔ زکوٰۃ دیندا ہے، اے بھی ایک عبادت ہے۔ حج تے عمرہ کردا ہے، اے بھی ایک عبادت ہے۔ اسی طرح ہی ذکر اذکار کردا ہے، نیکی دے کماں دے اندر بڑھ چڑھ کے حصہ لیندا ہے اور معاون بندا ہے۔ رمضان المبارک دے روزے رکھدا ہے۔ یہ ساریاں عبادات نے اور تمام عبادات نالو اعلیٰ و افضل جیڑی عبادت دے او ہے نماز۔ اور آج دے خطبہ جمعہ دے اندر میں جیڑا مضمون تواڈے گوش گزار کرنا چاہنا او ہے انبیاء دی نماز۔ بولو کنہ دی؟ انبیاء دی نماز۔ اور ایک بات نوٹ کر لو، نماز اے فارسی دا لفظ ہے، عربی دے اندر انہوں صلاۃ آندے نے، اور انشاءاللہ الرحمن میں قرآن پاک دے وچوں جنیاں آیات پڑھاں گا او دے اندر لفظ صلاۃ دا ذکر ضرور ہوئے گا۔ تے قرآن ذرا تسا دھیان نال سننا ہے، پیار محبت نال سننا ہے، اور قرآن سن کے تے گج وج کے سبحان اللہ کہنا ہے۔ اس واسطے کہ جمعہ دا ٹائم ہے تو بار بار مینوں بھی اے یاد دہانی نہ کرانی پہ، قرآن سن کے تے کھلا جانا ہے، مسکرا جانا ہے، اور قرآن سن کے تے سبحان اللہ کہنا ہے۔ آؤ ذرا ہن رب دا قرآن نوٹ کر لو، پارہ 21واں تے سورت دا نا سورت العنکبوت۔ آواز آندی ہے، مولا فرماندے نے اتل ما اوحی الیک من الکتاب وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْهَىٰ عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ۔ قرآن اعلان کر رہے اور ترجمہ نوٹ کر لو، فرمایا وَاتْلُ مَا أُوحِیَ إِلَیْکَ مِنَ الْکِتَابِ، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اتل ما اوحی الیک من الکتاب، سونیا محبوبہ اتل ما اوحی، تلاوت کیجئے اس کتاب دی، کتاب مبین دی، قرآن مجید دیئے، جس کتاب نو میں اوپر تیرے نازل کیتا ہے، وہی دے ذریعے وَأَقِمِ الصَّلَاةَ، وَأَقِمِ الصَّلَاةَ، اور نماز نو قائم کیجئے، نماز دے
پابند بنیے نماز نو پڑھ دے رہیے وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنکَرِ تے سونیا محبوبہ اے نماز ایسی عبادت ہے اے نماز ایک ایسا پاکیزہ عمل ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر بے شک نماز برائی گولو منع کر دیے برائی گولو روک دیے فحاشی دے گولو روک دیے چوری دے گولو روک دیے بدکاری دے گولو روک دیے ملاوٹ دے گولو روک دیے کسے دی غیبت کرن تو روک دیے کسے دا حق غضب کرن تو روک دیے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر بے شک نماز برائی گولو منع کر دیے فحاشی دے گولو روک دیے تے والا ذکر اللہ اکبر سونیا محبوبہ ذکر دے بڑے نے بندہ سبحان اللہ آندہ الحمدللہ پڑھ دے کدی لا حول ولا قوت الا باللہ پڑھ دے تے کدی سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم کدی آندہ سبوح القدوس رب الملائکۃ والروح کدی آندہ لا حول ولا قوت الا باللہ سونیا محبوبہ کدی قرآن پڑھ دے کدی زکاة دین دے کدی صدقہ و خیرات کر دے اے ساریاں عبادات اپنی جگہ دے پر جیڑی نماز او کیے والا ذکر اللہ اکبر والا ذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون قرآن دیو پروانیو آجے نہیں سمجھ آئی تے آؤ میں قرآن دے وچوں رب دے خلیل نال تواڈی ملاقات کرا دیواں اے دا نام جناب ابراہیم جناب ابراہیم علیہ السلام جو ہویا سو ہویا میاں اپنی بیوی نو نال لے کے اپنے بچے نو نال لے کے تے تر پیندے نے چل دیاں منزل بے منزل تے کر دیاں اگے بیت اللہ آ جاندے رب دا گھر آ جاندہ تے میرے ویر میرے برادر رب دے حکم دے مطابق انج اپنی بیوی دے اپنے بچے نو نال لے آئے تے پروانیوں اس مقام تے ہن چھڑ کے تے جان لگے تے کی آندے نے اے پارا 13واں تے سورت دانا سورہ ابراہیم میں آواز آندی ہے فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ ربنا لفظ صلاة آئے گا ہر آیت دی اندر قرآن انشاءاللہ میں کسرت نال پڑھاں گا قرآن سنتے جی کردہ ہے اور قرآن سنتے جی کردہ ہے نا اور انشاءاللہ آج قرآن میں کسرت نال پڑھنا ہے تے ذرا غور کرے آدھے فرمایا ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون
پروانیوں رب دا خلیل نا اپنی بیوی تے بچے نو ایتھے چھاڑ کے تے جدو جان لگے نا تے ایک فکر لگی ہے، بولو ایک رب دے نبی نو ایک فکر لگی ہے، ہائے ہائے ایک پریشانی لگی ہے، او فکر کی ہے تے پریشانی کا دی ہے، تے تورن لگے نا تے آندے نے نی حاجرہ میں تے اتھو جا رہے ہیں تو انو ایتھے رب دے گھر دے قریب چھڑ کے تے رب دے گھر دے پاس بٹھان دا ایک مقصد ہے، اللہ اللہ او مقصد کی ہے، آندے نے نی کرما والی ہے میں اتھو جا رہی ہیں پتہ نہیں دوبارہ کی دو موقع ملے، پتہ نہیں رب کی دو دوبارہ اجازتاں دے وے، اور میں تے تینو رب دے حکم دے مطابق ایتھے چھڑ کے جا رہے ہیں تے ایک مینو فکر لگی ہے تے بیوی بھی بیوی ہے، نیک بیوی ہے اور نبی دی بیوی ہے، آندھی ہے رب دے خلیل جی فکر کا دی لگی ہے تے آندھے نے نی کرما والی ہے فکر ایک ہی لگی ہے میں جاواں تے پچھو نماز دا خیال ضرور رکھی، میں چلا جاواں تے نماز دا او بولو نماز دا سیال کوٹیو نماز دا اب ویکھو نا ایتھو بندہ باہر جاندہ ہے عزیز و اقارب کو لے جاندہ ہے ملن واسطے وانڈے جاندہ ہے ایتھو تسی لاہور جانا 2-4 دن واسطے چلے جاندے ہو تے گھر بیوی بچیاں نو آندے ہو کہ مینو 2-4 دن لگ جان گے تے گھر دا بولو کی آندے ہو کہ گھر دا خیال رکھی، گھر دا خیال رکھی، مال دا خیال رکھی، ہائے ہائے لیکن آ رب دا پیغمبر جا رہے ہیں تے آندھا نی کرما والی ہے دوبارہ پتہ نہیں رب کی دو ملاقاتہ کرواوے تے ایک گالی نماز دا ضرور خیال رکھی، اے رب دا قرآن یزدانی اپنے کو لو بات نہیں کر رہا، فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ ربنا لیقیموا الصلاۃ۔ اچھا بھی میں تواڈے کولوں انصاف نال جواب لینا چاہنا، جیڑا اپنی بیوی نو نماز دی تلقین کردا ہے کیا آپ نہیں پڑھدا ہوئے گا؟ اور بولو تے صحیح آپ نہیں پڑھدا ہوئے گا؟ دیکھ لا آندے نے ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ تے پروانیوں چھاڑ کے نا اتنی گل کر کے تے آپ آگا تر پہ تے چند قدم اگے گئے تے اپنا آپ یاد آ گیا، آندے نے ابراہیم انہوں تے مت دے آیا ہے، انہوں تے مت دے آیا، حکم کر آیا نماز دا خیال رکھی، ہائے ہائے تے اپنے آپنوں کلے کھلوتے نے تے آندے نے ابراہیم ذرا اپنے آپ وال بھی ویکھ لا تے آپ بھی خیال رکھی، اے رب دا قرآن پارا اے 13واں تے سورت دا نا سورہ ابراہیم، اور جیڑی ہر نماز دے اندر تو بھی دعا کرنا ہے تے ہن اپنے لئی دعا کرن لگے نے تے کی آندے نے رب رب جعلنی، ترجمہ نوٹ کر لو، آندے نے رب جعلنی اے اللہ مینو بنا دے، اے اللہ مینو بنا دے، اللہ مینو بنا دے۔ ابراہیم کی بناوا؟ فرمایا مقیم الصلاۃ، اللہ مینو نمازی بنا دے۔ ہائے قرآن میں تیرے تو صدقے تے لکھ وار قربان جاواں، اور رب دا خلیل دعا کر رہا ہے تے آندے رب جعلنی مقیم الصلاۃ، تے اگے کی آندے نے ومن ذریتی، اللہ میری اولاد نو بھی نمازی بنا،
اللہ مینوں بھی نمازی بنا، اللہ میری اولاد نو بھی نمازی بنا، رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ قرآن دے پروانے ہو پتہ اے لگا اے جدو دعا کی تھی ہے نا، ہائے میں صدقے جاواں تے سیدہ مائی حاجرہ دی گود اندر ہے ادو اسماعیل کون ہے؟ اسماعیل علیہ السلام۔ تے آؤ نا رب دے قرآن کو لو پوچھئے، رب دا پیغمبر جو دعا کر رہے ہیں اللہ مینوں بھی نمازی بنا تے میری اولاد نو بھی نمازی بنا۔ اللہ تیرے جو پیغمبر نے اے دعاواں کیتیاں تو قبول کیتیاں کہ نہیں؟ آواز آندھی ہے یزدانی قبول دی گل کرنا، میں تے اپنے خلیل نو اولاد ہی او دیتی ہے جیڑی ہے بھی نبی، ایتھے نماز دی گل کرنا میں تے اولاد ہی انہوں ہو دیتی ہے۔ ہائے میں صدقے تے قربان جاواں اے پارا 16 تے سورت دانا سورہ مریم آواز آندھی ہے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل۔ اللہ میں تیرے قرآن تو صدقے تے لکھ بار قربان جاواں وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل اِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ سیال کوٹیا نوٹ کر لیا وَكَانَ يَأْمُرُ اہلہ بالصلاۃ وکان یامر کلے جناب اسماعیلی نمازی نہیں بلکہ کیے وکان یامر اپنی بیوی نو حکم کر دینے وکان یامر اپنی بیوی نو حکم دے رہنے کادا حکم دین دینے اہلہو وکان یامر اہلہو بالصلاۃ والزکاۃ وکان عند ربہ مرضیہ۔ آپ بھی نمازی ہے تے بیوی بھی، اور گج کے بولو آپ بھی نمازی ہے تے بیوی بھی۔ اے رب دا قرآن ہے فرمایا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مرضیہ۔ اجے نہیں سمجھ آئی تے آؤ قرآن دے پروانیوں میں تو انہوں سمجھاواں تے کسے نتیجے تے پہنچاواں میں صدقے تے قربان جاواں۔ ایک پتر ہے انہاں دا جیدہ نائے اسحاق، بولو کی نا گج کے بولو کی نا جناب اسحاق علیہ السلام تے پارہ 17واں سورت دانا سورہ انبیاء آواز آندھی ہے فرمایا وَوَحَبْنَا لَهُ اسحاق وَيَعْقُوبَ۔ رب نے پتر دی بھی تھے گل کیتی ہے تے اگے پوترے دی بھی کر دیتی ہے۔ واہ مالکہ تینو کون آکھے انج نہیں تی انج کر فرمایا وَوَحَبْنَا لَهُ اسحاق اسحاق جناب ابراہیم دا بیٹا تے اگو اسحاق دا جڑا پتر ہے او دا نام ہے یعقوب فرمایا وَوَحَبْنَا لَهُ اسحاق وَيَعْقُوبَ نَافِلَةً وَكُلًّا جعلنا صالحین وجعلناہم
अइम्मतन यहदून बिअम्रिना व औहैना इलैहिम फ़िअलल खैरात व इक़ामस सलात व इक़ामस सलात व इक़ामस सलात व इताअज़ ज़कात व कानू लना आबिदीन। फरमाया इसहाक भी नमाजी है ते जनाबे यकूब भी, और गज के बोलो इसहाक भी नमाजी है ते जनाबे यकूब भी। अल्लाह अल्लाह मैं सदके ते कुर्बान जावा, अजे समझ नहीं आई ते आ एक होर नबी नाल तेरी मुलाकात करावा। इस नबी दा नाम है जनाबे इदरीस अलैहिस्सलातो वसलाम, और अगे कुछ नबियां दी होर अल्लाह ने बात की है। फरमाया वज़कुर फिल किताब इदरीस इन्नहु कान सिद्दीक़न नबिय्या व रफ़अनाहु मकानन अलिय्या उलाइकल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन। ओ ये दे अंदर सारे ही नबी आ गए, बोलो ये दे अंदर गज के बोलो सारे ही नबी। फरमाया उलाइकल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन मिन ज़ुर्रियति आदम। ये जिन्ने नबी आए ने आदम दी औलाद चो आए कि नहीं? और गज के बोलो आदम दी औलाद चो आए कि नहीं? रब ने गल ही मुकदी मुका दी। फरमाया जिन्ने नबी आए ने ते आदम दी औलाद चो आए ने। व बिमन हमलना मा नूहिन व मिन ज़ुर्रियत इब्राहीम व इसराईल व मिम्मन हदैना वजतबैना इज़ा तुतला अलैहिम आयातुर रहमान खर्रू सुज्जदन व बुकिया। फरमाया जिन्ने नबी आए ने ओ आदम दी ज़ुर्रियत जो हुन, इब्राहिम दी ज़ुर्रियत जो हुन, नूह दी ज़ुर्रियत जो हुन, इसराइल दी ज़ुर्रियत दे विचों हुन। व मिम्मन हदैना वजतबैना इज़ा तुतला अलैहिम आयातुर रहमान खर्रू सुज्जदन व बुकिया। फरमाया रब दे सामने सजदे विच पै के ते गिड़गिड़ा के रोंदे ने, रब दे सामने सजदे डिग के ते रोई जांदे ने। ए अंबिया दी जमात है, बोलो की दी और गज के बोलो की दी अंबिया दी जमात है। और मैं सदके ते कुर्बान जावा, कुरान दे परवाने हो अजे समझ नहीं आई ते आओ एक होर नबी नाल मैं तुहाडी मुलाकात करावा। ए पारा मियाँ तीसरा निकल आया ते सूरत दा ना सूरा आले इमरान। जो होया सो होया। इन्हां दा नां है जनाबे ज़करिया अलैहिस्सलाम। की नां है? और गज के बोलो की ना है? जनाबे ज़करिया अलैहिस्सलातो वस्सलाम। इन्हां दी एक रिश्ते च लगदी है भांदी ते एदा नाम है मरियम। हाय हाय, एदा नाम है मरियम। ते जनाबे ज़करिया अलैहिस्सलातो वस्सलाम एदी निगहदाश्त एदी परवरिश पे करदे ने। ते एक दिन ना सफ़र ते चले गए ते काफ़ी देर बीत गई ते मरियम सिद्दीक़ा हाय हाय उम्र छोटी जी है ते ओ बैतुल मुकद्दस दे नाल जेड़ा हुजरा है उत्थे बैठी है ते मरियम नू लग गई है भुख, प्यास लग गई है, भुख लग गई, शिद्दत दी भुख। हाय हाय ते मरियम सिद्दीक़ा ने दरवाजा खड़काया ते कीदा? गज के बोलो कीदा? ऐ वलिया
عمر چھوٹی ہے تے مریم صدیقہ نے رب دے سامنے دعا کیتی ہے، التجا کیتی ہے تے رب نے بے موسم پھل عطا کر دیتے. ہائے ہائے انہوں کون آکھے انج نہیں تے انج کر. آخر جناب زکریا علیہ السلام تشریف لے آئے. ویکھیا بچی بھوکی پیاسی بیٹھی ہوئے گی، گھر دی نو آکھیا روٹی پکا، انہیں جلدی نہ روٹی بنا کے دیتی. تو جناب زکریا علیہ السلام روٹی لے کے نہ تی انج آئے، کمرے اگے آئے، دروازہ کھولے ہے تے اندر جدو چاتی مار دے نے تے حیران ہی ہو جاندے، حیران ہو جاندے نے. تے ویکھیا مریم دے سامنے بے موسم پھل پے تے آندے نے نی مریم اب پھل کتھوں آئے نے. ہائے ہائے مریم اب پھل کتھوں آئے نے. تے میں نو معاف کرنا، عقیدے دی بات بھی نوٹ کر لو. پتہ یہ لگا اج بعض لوگ آندے نے کہ نبی جیڑا ہے ہر جگہ تے حاضر ناظر ہوندا ہے، نبی نو سب کچھ پتہ ہوندا ہے. تے جے جناب زکریا نو پتہ سی تے پھر پوچھیا کا تو کیوں بھی گل سیدھی جی، جے پتہ ہی سی گا تے پھر پوچھیا کا تو اے رب دا قرآن. یزدانی اپنے کولو گل نہیں کردا، آواز آندی آئے نا جدو روٹی لے کے، ہائے ہائے وَكَفَّلَهَا زَكَرِيَّا كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ وَجَدَ عِندَهَا رِزْقًا. تے کی آندے نے جدو ویکھے نا پھل پہ بے موسم پھل ویکھے تے آندے نے قَالَ يَا مَرْيَمُ أَنَّ لَكِ هَذَا قَالَ يَا مَرْيَمُ قَالَ يَا مَرْيَمُ أَنَّ لَكِ هَذَا. آندے نے اے مریم اب پھل کتھوں آئے نے، اے پھل کدھروں آئے نے. میرے تے بے شک یقین نہ کرنا، ترجمے والا قرآن لے کے تے تسلی کر لینا. اگر اے ترجمہ نہ ہوئے تے یزدانی دی او سزا جیڑی چور دی سزا ہے. میرے ویر میرے برادر آندے نے قالا یا مریم ان لک ہذا. آندے نے نی مریم اب پھل کتھوں آئے نے. تے مریم صدیقہ نے خدا دی قسمیں جیڑا جواب دیتا آپ ذر نہ لکھن دے قابل ہے. تے کی آندی ہے، آئے آندی ہے خالو جان اے پوچھ دیو کہ پھل کتھوں آئے نے. قالت هو من عند اللہ قالت هو من عند اللہ. ہائے قرآن میں تیرے تو صدقے تے لکھ وار قربان جاما، سارے جہان نو گول گماما. اور رب کعبہ دی قسمیں اے تے مریم نو بھی پتہ ہے کہ جب تک خالو نو دسیا نہیں جائے گا اینو بھی پتہ لگنا، اے خالو نو بھی پتہ لگنا. تے مریم جواب دے رہی ہے، آندھی ہے قالت تسنیہ دسی گئی، قالت هو من عند اللہ. نہیں سمجھ آئی، نہیں تڑپے ہجے. قالت هو من عند اللہ. خدا دی قسمیں میں نو وقت اجازت نہیں دیندہ، پر جنی ایدے چ مٹھا سے اور جتنا ایدے دی اندر عقیدے دا رنگ رنگیا رب کعبہ دی قسمیں جی جاندہ کہ میں ایسے آتے بار بار پڑھی جاما، بار بار پڑھی جاما. قالت هو من عند اللہ. تے اگلی تے گالی اخیر دی کر دی آندیاں نے ان اللہ یرزق من یشاء بغیر حساب. اے میرے خالو جال اے پھال آئے نے تے رب دی طرف آئے نے.
تے رب جنوں چاہے بے موسم عطا کر دے وے، رب جنوں چاہے بغیر حساب تو ہی رب عطا کر دے وے، انہوں کوئی پوچھن والا۔ تے جناب زکریا نے جدو ویکھیا نا منظر سارا، ہائے ہائے، تے اپنا وقت یاد آ گیا۔ بولو اپنا وقت یاد آ گیا۔ ہائے ہائے، تے جلدی نال نا روٹی ادھر رکھی، پانی ادھر رکھیا، تے آندے نے او زکریا اج تے رب کو لو مانگ لا، رب تینوں بھی عطا کر دے وے گا۔ تے عمر کنی ہے؟ 86 سال، بعض نے 90 سال لکھیا ہے، بعض نے 103 سال بھی لکھے نے۔ انی عمر تے ہے نبی ہے، بولو ہے تے بے اولاد ہے۔ اولاد اور گج کے بولو اولاد، اور اج درباراں تے مزاراں تے کھیچن نہ لے ہو۔ اے دیکھ لا رب دا نبی 86 سال دی عمر۔ اور ایک بات اور نوٹ کرو سیال کوٹیو، میں نو معاف کرنا، اے اہل حدیث آئے نے، اے جناب اسی اہل حدیث آ، بیٹے دی شادی ہو گئی، 1 سال 2 سال گزر گئے، 3 4 سال گزر گئے، تے اولاد نہیں ہوئی، اولاد نہیں ہوئی، تے پھر جناب اے فلانے دربار تو نہیں بی بی، فلانے دربار تے جھاڑو ماریا، فلانے کو لو تویز لے آ، اور کئی تے ایڈے گئے گزرے نے، اللہ معاف فرمائے، اولاد نہیں ہوئی، تے جناب طلاق دے کے کرنو توڑ دیتی ہے۔ اللہ میری توبہ سم اللہ میری توبہ، اور تیرے کلیجے نو ادو روگ نہ پیا، تیرا کلیجہ نہ پھٹیا، آج تیری ہمشیرہ ہوندی، آج تیری بیٹی ہوندی، او بے اولاد ہوندی، او تے سسرال والے انہوں طلاق دے کے تے کرنو توڑ دیں دے۔ اور میں تیرے کو لو پوچھنا رب دا نبی ہے، بولو رب دا، اور گج کے بولو رب دا نبی ہے، 86 سال تک بے اولاد رہے ہیں، اولاد کوئی نہیں، لیکن طلاق دیتی، اور گج کے بولو طلاق دیتی، طلاق نہیں دیتی۔ اللہ میری توبہ، ایک پاسے آنا جناب میں شرک نہیں کردا، شرک نہیں کردا، تے آج شرک نہیں تے ہور کی ہے؟ کیوں بھی گل سمجھ آ رہی کہ نہیں؟ اوہ شرک نہیں تے ہور کی، اولاد تیرے اختیار اندر ہے، اولاد تے او دے اختیار اندر ہے، او چاہے تے نبیاں نو بے اولاد رکھے، او چاہے تے اولاد عطا کر دے دے، انہوں کوئی پوچھن والا، اور گج کے بولو پوچھن والا۔ ہن رب دے نبی نو اپنا وقت یاد آ گیا، تے جلدی نال نہ اسے ہی کمرے چ، اے ہے رب دا قرآن، پارہ 3 تے سورت دا نا سورہ آل عمران۔ اور پروانیوں ایک اور مسئلہ نہ ایتھے حل کر دے ماں، او بولو آج کئی ساڑھے پرہاں دے نے، اے ویکھو جی اہل حدیث دعا نہیں مانگ دے، کیوں بھی آندے کہ نہیں؟ اہل حدیث نماز تو بعد دعا مانگ دے۔ لو آج اے بھی مسئلہ میں حل کر جاؤں، اور اہل حدیث خدا دی قسمیں مانگ دے نے، بولو اور گج کے بولو نا ذرا، مانگ دے نے، پر کیویں منگنا ہے آجو قرآن نے طریقہ دسیا ہے، اور جا میں قرآن تو طریقہ ثابت کرا کہ دعا منگنی ہے تے کتھے منگنی ہے، اور دعا منگنی ہے تے رب دا نبی بے اولاد ہے، تے ہن جلدی نال نہ اے رب دا قرآن نقشہ کھچن لگا ہے، آواز آندی ہائے میں صدقے جاواں تے قربان جاواں، انج کر کے نہ جناب زکریہ علیہ السلام نے ویکھیا بے موسم پھل پیانے، تے جناب زکریہ آئے تے جلدی نال اے رب دا قرآن اعلان کر رہے ہیں، فرمایا ہو نالک دعا زکریہ ربہ قال رب حبلی من لدنک ذریۃ
ذریۃ طیبۃ انک سمیع الدعاء فنادته الملائکۃ وہو قائم یصلی۔ کاما یقوم دا معنی ہے کھڑا ہونا، کاما دا معنی اور بولو کھڑیا ہونا، تے رب دا نبی کھڑا ہو گیا کتھے؟ اے ویکھ رب نقشہ کھینچ رہا ہے تے رب کنہاں نوں دس رہا ہے؟ فرمایا فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب۔ صلی یصلی میں نا نماز پڑھنا، رب دا نبی جناب زکریا نماز دے وچ کھلو گئے، بولو اور گج کے بولو نماز دے وچ کھلو گئے نے تے اجے ایک رکعت پڑھی ہے، آواز آندی ہے، اللہ رب العزت فرماندے نے جبریل جی رب جلیل کی حکم ہے کی آڈر ہے؟ فرمایا اے جبریل جا نہ جا جلدی جا، او دیکھ میرا زکریا میرا بندہ جیڑا ہے میرے سامنے سوال کری جا رہا ہے۔ فرمایا فنادتہ الملائکہ، اے میرے فرشتوں دیکھو میرا بندہ کھلوتا ہے، وہو قائم یصلی فی المحراب، نماز دے وچ کھلوتا ہے۔ فرمایا ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین۔ فرمایا اے میرے فرشتے جاؤ نا، او میرا بندہ کھلوتا ہے نماز ویچ کھلوتا ہے، بولو تے منگن دے ہے تے نماز دے، او بولو نماز۔ اچھا بھی ایمانداری نال دسو رب دے نبی نے نماز سلام پھیر کے منگیا ہے؟ او بولو تے صحیح، اے دعا منگی ہے رب کو اولاد دا سوال کیتا ہے تے نماز دے وچ کیتا ہے، بولو نماز دے، او مسئلہ حل ہو گیا کہ نہیں؟ او بولو تے صحیح ہے جناب اہل حدیث دعا دے منکر نے اور رب کعبہ دی قسم اہل حدیث منگ دے نے پر نماز دے وچ منگ دے نے، نماز دے اللہ تینوں بھی نماز وچ منگن دی توفیق نصیب فرمائے۔ ہونے دعا ہوئی نا ہائے تے اجے نہیں سمجھ آئی تے آپ پارا سول میں تے سورت دا نا سورہ مریم، آواز آندی ہے فرمایا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا از نادا ربہ نداء الخفیہ۔ نماز وچ منگن دیا آستہ آستہ منگن دیا ہولی ہولی منگن دیا۔ قال رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک رب شقیا وانی خفت الموالی من ورائی وکانت امرأت آکرن فہب لی من لدنک ولیا یارسونی و یارسو من آل یعقوب وجعلہ ربی رضیا۔ آواز آندی ہے یا زکریا تے رب دا نبی نماز وچے بولو۔ فرمایا اے جبریل جی اللہ جی کی حکم ہے کی آڈر؟ فرمایا او دیکھ میرا بندہ زکریا میرے سامنے سوال کیتی جا رہا منگی جا رہا ہے تے او ہولی ہولی مانگ دے تے تو بیت المقدس دے دروازے تے جا کے اعلان کر دے
اللہ اعلان کران تے کی کران فرمایا انہوں بشارت دے دے میرا زکریا کتے سلام نہ پھیر لوے سلام نہ پھر نماز دے اندر انہوں بشارت دے دے ہائے میں صدقے تے قربان جاواں ہن جبریل آئے انج بیت المقدس دے دروازے تے کھلو کے تے کی اعلان کر دینے یا زکریا پھر کہہ لو سبحان اللہ یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل له من قبل سمیعا میں صدقے تے قربان جاواں رب دا پیغمبر منگی جا رہا ہوں جواب آیا زکریا ہائے میں تیری دعا نو قبول کر لیا اے زکریا ہن میں تینو جیڑا پتر دیاں گا تینو نام رکھن دی بھی لوڑ اور گج کے بولو نام رکھن دی بھی لوڑ اور کسے دا نام باپ رکھ دے کسے دا نام ماں رکھ دیئے کسے دا نام ہمشیرہ رکھ دیئے کسے دا نام چاچے تائے رکھ دینے کسے دا نام مامے رکھ دینے لیکن رب کعبہ دی قسمیں نماز دی حالت اندر جیڑا رب کو لو منگیا نماز دے وچ منگیا تے رب نے اعلان کردہ زکریا ہن تینو نام رکھن دی بھی لوڑ او دا نام میں عرشاں تے یحییٰ رکھ دیتا ہے تے جیڑا آج تو پہلے کسے رکھے آئی نہیں آج تو پہلے کسے رکھے آئی ہائے ہائے قرآن دیو پروانی ہو آجے نہیں سمجھ آئی تے آؤ ایک اور مقام نوٹ کر لو ہائے میں صدقے تے قربان جاواں میرے ویر میرے برادر اے رب دا نبی ہے تے بڑا ہی لاڈل ہے اے دا نائے جناب موسیٰ علیہ السلام انہوں کون آکھے انجنی انج کر گئے آگلین تے اگوں او بولو گئے آگلین تے اگوں رب مل پیا ہائے اگے آئے نہ فرمایا اے میرے موسیٰ ڈر نہ خوف نہ کر اگے آ جا تے پیران دے اندر جیڑی جتی اینو اتار کے تے اگے آ جا ہائے تے ہون جیڑی رب نے پہلی وحی کیتی ہے جناب موسیٰ دے سورت دانا سورت تاہا فرمایا اننی ان اللہ لا الہ الا انا فعبدنی اننی ان اللہ لا الہ الا انا فعبدنی وَأَقِمِ الصَّلَاةَ رب نے نبوت دیتی تے فرمایا اے میرے موسیٰ ہن واپس چلے ہیں یا اللہ واپس چلے ہیں بیوی انتظار کر رہی ہے فرمایا اچھا جا چلا جاتے ایک کام دا خیال رکھی ایک کام دا خیال رکھی اللہ جی او کیڑا کام میں فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي اے میرے موسیٰ اے نماز دا پابند روی نماز پڑھدا روی اے ہی میری یاد ہے اے ہی میرا ذکر ہے تے پروانیو اجے نہیں سمجھ آئی تے آؤ ایک ہور نال ملاقات کراواں اے پہلے دن دا بچہ ہے ماں دی گود اندر ہے تے جدو قوم آئی نا تے آکے آندھی ہے نہیں مریم کتھوں لے کے آئی ہے تیرا نکاح نہیں ہویا تیری شادی نہیں ہوئی تے مائی مریم جیڑی ہے اپنے بچے والے اشارہ انگلی دا کر دی ہے فَأَشَارَتْ إِلَيْهِ قَالُوا كَيْفَ نُكَلِّمُ مَنْ كَانَ فِي الْمَهْدِ صَبِيًّا تے ماں دی گود اندر پہلے دن دا بچہ بولے ہے تے خدا دی قسمیں جیڑیاں دہائیاں دیتیاں نے او سن لو کی آندے نے قال انی عبداللہ
قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ۔ آیا دیکھ لا پہلے دن دا بچہ ہے تے آندہ واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ تسی آکھو گے یزدانی اینے نبیاں دی گل سنائی ہے، سانو سنا ساڈے نبی دی، سانو سنا ساڈے پیغمبر دی۔ لو گل مکن لگی ہے، وقت اجازت نہیں دیندا، میں نو پہلے ہی پابند کر دیتا ہے، یزدانی ایتھوں اگے نہیں جانا۔ خیر ہائے ہائے پتہ ہے جی آندے 3 منٹ رہندے نے۔ ہائے ہائے تسی آکھو گے جناب سانو ساڈے نبی دی گل سنا۔ اے پارہ 8واں تے سورت دا نا سورۃ الاعراف، آواز آندی ہے فرمایا قل ان صلاتی قل ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین۔ ہن سوال پیدا ہوندہ آندے ہو یزدانی اے تے پتہ لگا کہ ساڈا پیغمبر بھی نمازی ہے تے نبی نو منن والے صحابہ او بھی نمازی نے۔ اے پارہ 26 میں آواز آندی ہے فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجداً یبتغون فضلا من اللہ فضلا من اللہ فضلا من اللہ فضلا من اللہ۔ او کھلیاں کھلیاں نفلاں دے وچ پیغمبر دی بات ہو رہی ہے، کھلیاں کھلیاں نفلاں دے وچ ساری رات لنگاوے صورت سونی سجدے اندر ہنجو بار ونگاوے جان اکلی یار نہ بیلی عیش آرام نہ کوئی اس غم تھی حضرت گولو قضا نماز نہ ہوئی۔ او پروانیوں قضا نماز جے کردہ یونس قضا نماز جے کردہ یونس حکم کرے رب سائیں اس مچھی دے وچ کئی دی رکھا میں روز قیامت تائیں۔ اور پروانیوں پتہ لگا رب دا پیغمبر جناب یونس مچھلی دے پیٹ اندر گئے تے اوتھے بھی نماز چھڑی۔ اللہ سانو بھی 5 وقت دا نمازی بنا، اللہ سانو قرآن حدیث دے عمل دی توفیق نصیب فرما۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔